پڑھ دے جو بھی درود حضور اُتے او ناتائی حضوریاں ہندیاں نے ایسا سونے دا قرب نصیب ہو پھر کدی نہ دوریاں ہوندیاں نے جد بھی پڑھیے جد بھی پڑھیے درود حضور اُتے دور کل مجبوریاں ہندیاں نے قسم رب دی صائم درود پڑھے آسا ساریاں پوریاں ہندیاں نے میرے آقا دی وکھری شان یارو میرے آقا دی وکھری شان یارو بھیجے آپ دے درود رحمان یارو بھیجے آپ دے درود رحمان یارو اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد او جنت دے ہو حقدار جان دے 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 جو بھی بڑھ دے او دے مہمان یارو جو بھی بڑھ دے او دے مہمان یارو بھیجے آپ دے درود رحمان یارو بھیجے آپ دے درود رحمان یارو میرے آقا دی وکھری شان یارو بھیجے آپ دے درود رحمان یارو بھیجے آپ دے درود رحمان یارو اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد واری جاواں مدینے دی نگری تو میں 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 جتھے رہندے نبی سلطان یارو جتھے رہندے نبی سلطان یارو بھیجے آپ دے درود رحمان یارو بھیجے آپ دے درود رحمان یارو میرے آقا دی وکھری شان یارو بھیجے آپ دے درود رحمان یارو بھیجے آپ دے درود رحمان یارو اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد اونو جنت دی رہندی طلب نہیں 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 جو بھی جاندے مدینے انسان یارو جو بھی جاندے مدینے انسان یارو بھیجے آپ دے درود رحمان یارو بھیجے آپ دے درود رحمان یارو میرے آقا دی وکھری شان یارو بھیجے آپ دے درود رحمان یارو بھیجے آپ دے درود رحمان
محمد سفیدوں میں جہانی نجات پاس ہے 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 جنا کر لئی او دی پہچان یارو جنا کر لئی او دی پہچان یارو بھیجے آپ دے درود رحمان یارو بھیجے آپ دے درود رحمان یارو میرے آقا دی وکھری شان یارو بھیجے آپ دے درود رحمان یارو بھیجے آپ دے درود رحمان یارو اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد